وڈے بھیران جگاونا شروع کی تصد جاگ ہونے میں نماں ملن آئی چا خوشی لے او وارسالے تے یتیم دے لہجے بڑا فرق ہوندہ اما دے وین بلندو ان گھر علی نو آدھے لب پینو بال جنہ دے گولن واسطے میں گلیاں چھ گھوڑا بھجائے اینج لگ دے جی میں میرے مکان دی چھت بیٹھے روندے نہ دیئے ہمسایاں دے حسین پہاڑا لے او بیوی نو آدھے دکھا نہ دے ہمسایاں دے ہوئے نا ماں آ گئی ہوئے بھلا ہوئے یار امیر بن کے نہ سنی جنو اللہ اولاد دیتی ہوئے بہور الغمہ علی راویے اپنے گھر دی ججت تلاشی لون لگ پیا او جوانو ان اتلے مکان دا تالا نظر آیا دے میں نو چابیاں دے جڑے ہلکے کھلو کے ماتم کریں دے او گل روون علی ہوئے روے آئے گل ماتم علی ہوئے ہاتھ سینے تے رکھ لوائے او جوانو ماتمی مومنہ انکار کی دے اس بیوی نو تازیاں نے مارے پہاڑ لیا ناما تازیاں نہ لگائے مدینے دبائی کر کے ادیے زہرا میرے واس موک گئے بھلا ہوئے اللہ تعالیٰ ماتم قبول کرے اللہ تعالیٰ گریت رحم فرماوے اللہ دنیاوی دکھا تو امان دے وے یار اوکھی دعا دل چلائے بوے آیا پتہ کئے مومن دی ہائے آمین ہوئے تیری میری اوکھی دعا قبول ہو جاوے اے عمیر اللہ پاپے دے درجات بلند فرماوے جتنے عزادار اوکھیاں ہائے تلے کے آئے ہو حرامی پتھر چاہے پہاڑ دے لوگو اس پتھر نال تالا تروڑے جیدہ ہاتھ آزاد ہوئے جتنی ضربہ تالے تے لگیں تالے تے نہیں اماد جگر تے لگیں خدا راضی ہوئے اللہ قبول کرے تالا ترٹ گیا چھوٹی اولاد آلے اندھیرا کمرہ ضربہ دی آواز تے یتیم سہم گئے یتیم ڈر گئے چند کئی ویلے اون دیوار نال کئی ویلے اون دیوار نال چا خوشی آلے ہاتھ ودا مرندہ ہے جھڑکا ودا دیندہ ہے آدھے کونو اتنا جڑ دے آئے عرب دے لوگ مہمانات ظلم نہیں کریں دے او جوانو استری جھڑک دیتی ہے وڈا موتے ہاتھ دے دارے نکاح دے حیاء تیرے مہمان کرلا کرنا کر یار زندگی دا کوئی پتہ نہیں ہے او ویل کر کے رونا لے استری جھڑک جو دیتی ہے وڈا موتے ہاتھ دے دارے نکاح دے تیرے مہمان بزرگا دا عرب دے لوگ مہمانہ تے ظلم نائل کریں دے پہاڑا لیو اس ظلفائے چا ہاتھ پایا جیوے جیوے ہاتھ بلند کریں دا آیا تلیاں ہوائے چا بلند ہو گیا اور چھوٹی علاد لیا وڈا گوبل آیا ہاتھ بل کے کھڑا دا یتیم بھی ہاں تے اسیر بھی ہاں مان رب دے نام سوال او کر جتنا ظلم میں حاضر ہاں دو ویڑ کرے نا اگر اجازت دیو دو ویڑ کرے نا بھیرا جو منت کیتی ہے یتیم آئی نا ہاتھ بان کے منت کھڑا کریں دا آئی پردیسی یتیم قیدی سیدی منت نیس منی اس عجر رسالت دیتا ہے اللہ درجات بلند کرے میرا بابا مرحومی تھائی ایک بند پڑھ دہا آدھا جنو عجر رسالت دی سمجھ نہ آئی ہوئے او پڑھ دیا نہ منحوس اکاب دے پنجے وے او دو ننے بول بولا پھاس گئے ماری اے جئی جھاٹ بھلا ہوئے یار تو صدر کربلا چا بڑائی مجلس سارا دے روڑ لگے ہو میں تو سمجھے جو عزادار میں نوکر چاچا اللہ سے حت علی زندگی دے وے منحوس اکاب دے پنجے بیچا دو نلے
ماری اے جی چھاٹ ظلم دی ظالم رخساریت نب کے ٹریا میں لو کرا جیوے طائر نب کے میں اللہ بچیاں دی عمر دراز کرے چاچا اللہ صحت علی زندگی دے وے اللہ تاڑے مرحومین دے درجات بلند کرے نب کے ٹریا جیوے پرندے نب کے شکاری جنگل تو باہران دل چا خوشی علیو گلڑ کھیل مجلس آئی درجات بلندوں سید ریاض شرط والا لے دے آنکھیں سردوان بچڑا کچھی دے چھنان دے داکر مسائب کیوں لکھیں دل پرندے آدھے پاروں دل اس بازوائیں چوتا نہیں پکڑے آئے اس اتھوں پکڑے آئے جتھے ماں کگھیا سارتے سارے ماتم کرائے حرامی سیڑھی اللہ دا آیا پہلی پوڑی حرام نال یا زہرا یا سیدہ آل ہور علی سیڑ حوصلے نال آل ہور علی سیڑ جے پترہ دیا کے مکان جھلے کربلا آیا یقین الروحانیت والدازہ لگ دے جماع مکان جھلڑا گئی اسی چاچا نو پوڑیاں جران دیا آئل اس جان کے ہاتھ چھوڑل یا جیا نقصان آیا ہے چھوٹ دی پیسان بھلا ہوئے یار بھلا کلا کے روڑا لیا اگر مسائب تا نہیں قیامت دے اگر تسا اجازت دے ایک روایت آندے سال اس مجلس تک لفظ یاد آوے نوکر دے حق دعا کرایا چاچا ہر ذاکری میں پڑھ چھڑے دے جو عید علی رات ستون نال یتیم کھڑے رہے اور جوانوں کوئی غریب ہوئے کوئی امیر ہوئے اگر اولاد ہوئے عید علی رات والدین بچیاں نال نرم بسترے دے آرام کرے لے میں محرم ریزہ نجف پڑھے پچھلا یوٹیوب تے مجلس پہنے بھائیو میں ترائے جنازے برآمد ہوندن ایک امیر مسلم دا بھائی جان دو جوڑی دے تو دے پہاڑ دے فخر بھائی ازادار مجلس وچ موجود بیٹھا در رضوان مسائب نہ لکایا کرو آدھے میں جھوٹ بولا میں لاہور علی دا مجرم آدھے تو نہ پڑھے تو بی دا مجرم اور تیری بھی قسمت میری بھی قسمت تیرے وطن دے بندے دی روایت پڑھنا میں جتھے پڑھی میرے حصے دیا مجلسہ ہو گیا اور ساکے کربلا تلائے کے شام تائی 1600 میل دا پل حسین دی دین پیو دے قاتلہ ماریا جتنے تماچے سکینہ جھلیل ایک رات حارس رکیہ دے پترانو مارے آیا اے عید علی رات مریل دہا آدھے انمار اسا تیرے مہمان آخری ایک روایت زیادہ پڑھ گیا 3 یا 4 ملت نراض نہ ہوئے آئے چھٹی دے میں لگا ہونے اپنے وستے گھرے چوالوے سبھائی جال عید علی رات قاتل دے گھر ریل دازل حجدہ دے چھڑیا او میری پردہ دار بھینا دازل حجدہ دے چھڑیا ماما بچیاں نوے کپڑے پوایا ماما پتر تیار کی دے پیو پتر دی انگلیاں پکڑ گیا چا خوشی علیہ مسجد کوفہ اچ داخل ہو دے ریل رکیہ دے یتیم دے وے دے دراوے دے ریل جن رومن آوے او بلدہ بے شکن کر جاوے او جوانو نماز پڑھن دے بعد ہر مسلمان سنت ابراہیمی واسطے چاچا اپنے گھروں قربانی دا جانور لے آیا بے غیرت لگا آیا اس رکیہ دے پترہ دے گال رسیہ پائی اللہ آدھے لوگ جانور کو شیل آج میں مسلم دے لال
خدا راضی ہوئے یار اللہ ماتم قبول کرے یار جڑے امیرو تنے گھرے چھ جانور قربانی دے آگئے ہو سل جڑے آج دے دیکھ پہ گزر دل 7 8 9 تیرے میرے بچے رسیاں پکڑ لے لیل جانور نال کھیڑ دے رہا دل جدہ عید اللہ دے ہوندہ ہے پہلے ماما بچیاں نو لکھے دیل پھر جانور تے تکبیر رکھ دے ہو متا تیرا میرا پتر جانور کشتا بیکھے اور ڈر نہ جاوے تو کنڈ کر تیرا لوہے دا جگرے پیرا بہدہ رے آئے اس محمد دا سر جدا کی دے لاش دریائے چھ بھگائی ہے چھوٹا ودا دے لے تمان کریں آئیو ہاوے اممہ سادے سا میں نوکر میں ہر ازادار دا نوکر چلو ہاتھ چالو ہاتھ دعا دا چالو ازادارو ماتمی عمر دریات لائے آیا ہے اے دی 9 سالہ دی دی ہے جڑی بازار چودی بھج دی ہے آدھی کوفے آلے چھڑا لو میرے مہمان قتل پیا کریں لائے آئے من دریات ہے آدھے جلدی کرو چولے لہو بزرگاں دا حکم مل کے آج مجلس مکے تیرا سکا پتر ہوئے جلدی عمر 5 سال ہوئے انہوں آنکھیں چولا لہا تیرے پتر تو چولا نہیں لہنا آجاد آجو تیری جھنکت نہیں لہنا حارس چاٹ ماری ہے پیران پیا آدھے پاڑ اللہ للہ آئے اللہ جا چولا راہ دے اللہ مجلس ادا عبادت شمار فرما دا کریں دا پڑیا میں حقیر دریفت عبادت شمار فرما بانیان دا خرج میں نوکر چاچا میں نوکر ہاتھ نہ جوڑو تو سب بزرگو میری نوکری شامل ہے اللہ تنو مسیب لائے ولے ہاتھ بدھل تا رکیہ دی جوڑی بدھل ہاتھ بدھل تا سکینہ بدھل اور جوانو چھوٹے تو نہیں لتھا محمد چولا کھڑا لہے دے پیران کھڑا دے آیاد گیا اور جدا ٹر دیواری ماں پیار کرے دی رہی لائی ہانج سکھ دی اور سادے والا تو جدا کنگھیاں دے دی رہی کائی وار لہا کہ چولے سادے کائی وار پوے دی رہی ایل بڑھن کھلی نالا اللہ بانیان